میرا دل نہیں ہیگا اج۔ دل کی نہیں ہیگا؟ اج تسی گڑ والے چاول بنا لو۔ مینوں گڑ والے چاول بنانے نہیں آؤندے۔ چلو، جیہڑی چیز آؤندی ہے نا، اوہی بنا لو۔ نقصان کرا گیا، چنگا انڈا چینج کرایا۔ کیوں؟ نیانے سکول دے نیں، سکوٹر وچوں پہیے دے وچ ماری، پہیا ہی ونگا کر دتا، چین کور ہی ونگا کر دتا۔ مقدس، مقدس، السلام علیکم۔ اٹھ، وضو کر لا، 5:30 ہو گئے۔ میں چلیا مسجد، ہیں۔ آ جا، کنڈی لا لا نال دروازے نوں۔ آ جا، آ جا۔ لو جی، تالا لگیا، چابی آ رہی۔ مقدس اٹھ جا، نماز the time جاندا پیا۔ الحمدللہ جی، نماز پڑھ کے گھر پہنچ، ادھروں گوری وی آ گئی۔ او دیکھیا جی آندی، او دیکھیا جی آندی، او ماشاءاللہ۔ دیکھو جی، میری گوری نال اینا پیار ہے۔ ایندے جی پتیلے دونوں خالی پین، دوائی والا تے دودھ والا وی۔ پت، ادھر ویکھ، گوری، ادھر دیکھ، گوری۔ پت، توں ادھر اوپر چڑھ، میں آ کے تیرے واسطے دوائی لے آواں۔ ماشاءاللہ جی، کوے وی اپنے گھونسلے چوں اج فیر نکل کے جا رہے ہیں روٹی پچھے۔ السلام علیکم، صبح مبارک۔ وعلیکم السلام۔ آ جا گوری کو پت، آ جا، تیری ادھر پئی روٹی۔ آ جا گوری، نال نال دوڑی پھردی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج جیہڑا نا اگ میں جیہڑی بال دتی ہے تے ہن اگ جیہڑی ضائع ہوندی، ہن جلدی نال فٹافٹ آلو جیہڑے نا دھو کے تے اوپر رکھنے۔ تے اج میں بنان لگی ہاں جی آلو والے پراٹھے، تے تہاڈے نال وی انشاءاللہ شیئر کراں گی جی۔ گوری وی میرے نال نال ہی ہے۔ تے نا اج نا اسی دوناں جنیاں نے نا انڈے کھانے آ ابال کے، تے آلو دے وچ جدوں آلو ابالنے نا، اودوں نال ہی انڈے وی ابالاں گے، تے فیر اک اک دونوں جنے کھاواں گے۔ صحیح ہے نا گوری؟ ساڈی دوستی بڑی چنگی ہے۔ نال دی ماں مر گئی ہے۔ بلی جی دیکھو، چڑی دیکھی کھلی تے اتے چڑھن لگی۔ اڈ گئیاں، اڈ گئیاں، ہن اڈ گئیاں۔ ہن بے شرم آ، تھلے آ جا، تھلے آ، تھلے، تھلے۔ بے شرم، چڑیاں نوں نہ پھڑیا کر، نہیں تاں اپنی کچی ہو جانی۔ چڑیاں نے دراصل گھونسلے بنائے ساڈے چھپرے تھلے، ایتھے آ کے بہندیاں۔ ٹینشن نہیں لینی چڑی پت، میں تہاڈے نال ہاں، تہانوں نہیں پھڑن دیاں گا گوری نوں۔ تیرے شرم حیا ہے؟ ہیں؟ او گوری، ادھر تے شرم حیا ہے تیرے چ؟ آلو رکھ دتے۔ مقدس، انڈے لے آواں؟ اک میں اپنے واسطے وی لے آواں؟ توں تے گوری کھانا یار، میرا وی کوئی خیال کر لو، میں وی ہیگا، میں وی لے آواں۔ تن لے آواں؟ تن لے آؤ۔ چلو ٹھیک ہو۔ ایس دکان توں تن انڈے لے لئے۔ تے نال ہی ہے اماں جی دا گائے سوپ صابن کپڑے دھون والا، کیونکہ ایہہ بہت ضروری ہے، آنڈیاں توں ضروری سی۔ کی کہیا تسی؟ چارپائی تاں چنی نہیں۔ ہاں جی؟ آ منجی گدے اتے۔ اچھا، پا دینا۔ آ لے آں تہاڈے صابن، ہیں؟ اک چکی تہانوں دے دینا، اک چکی مقدس نوں دے دینا، اوہ رکھ لوے گی، ہیں؟ کیونکہ تسی رکھ کے تے فیر 6-6 دن آپاں نوں چیز لبھدی نہیں، تسی بھل جاندے ہو۔ ٹھیک ہے، امی دا اک صابن امی نوں دے دے، اک رکھ دے، جدوں ختم ہو جائے دوجا فیر دے دیں۔ ایہہ انڈے وچ پا دے آلوآں دے۔ ایہہ میرے نال ای ہتھ ہوندا، انڈا تڑک جاندا۔ تسی انڈے چیک، جدوں لیندے ناں، چیک کر لیا کرو۔ بس اوہناں دے ذہن چ ہوندی بھئی انڈا ایہناں نے ویسے بنانا۔ غلطی میری اے، میں اوہناں نوں دسنا سی جی انڈا میں بوائل کرنا، فیر اوہ انڈا صحیح دیندا۔ ایویں ای اے ناں امی؟ اوہناں ذہن چ ہونی بھئی انڈا توڑ کے ای ایہناں نے بنانا ای اے، کھانا ہیگا۔ غلطی اپنی اے، مننی چاہیدی۔ چل میں چینج کر دینا جی، آہ دیکھو۔ منجی امی جان میں پا دتی جی آ، ہو سکدا ایدھروں دھپ آ جاوے۔ ہاں جی۔ جان لگے میں کہیا تسی دکان تے گئے، میرے واسطے بادام والی ٹافی لے کے آنا۔ ٹافی کھانی؟ پسند اے۔ صبح صبح۔ امی، تسی وی ٹافی کھانی؟ ہاں۔ تہاڈے واسطے لے آواں؟ ہاں۔ چلو، مہربانی۔ لو جی، نیانے سکول دیاں نے موٹر سائیکل وچ ماریا۔ ایہہ نیانے اینے تیز ہوندے نیں جیویں F-16 طیارہ تیز ہوندا، اوہدے توں وی زیادہ تیز ہوندے۔ سپیڈ سی آ، پچھوں ماریا، چکا ونگا کر دتا سو، ایہہ وی ونگا کر دتا سو۔ ہن ایہہ ٹھیک کرانا پینا۔ اگے وچاری اوداں دی ٹٹی بھنی اے۔ آنڈا تاں چینج میں کران گیا ای ہاں ناں، نقصان کرا کے آ گیا، چنگا آنڈا چینج کرایا۔ کیوں؟ نیانے سکول دے نے سکوٹر وچوں پہیے دے وچ ماری، پہیا ای ونگا کر دتا، چین کور ای ونگا کر دتا، تھلے جا ڈگیا۔ اج؟ آ ہن ٹینکی وی ونگی ہو گئی۔ چلو۔ میں کہیا پہلے ٹٹی بھنی ہیگی۔ امی، تینوں پتہ اے سکول دے نیانے کڈے کاہلے ہوندے نیں، اوہناں نوں پتہ سر فکر تاں ہوندی نہیں ہیگی۔ فکر ہووے ناں تے ماپیاں نوں ہوندی آ یا وڈیاں نوں ہوندی، نیانے نوں کاہدی فکر امی؟ کتھوں ہویا ڈگا؟ اوہ پچھوں پہیا۔ اگے فیر اوکھے سنا گیا تے۔ اگے اوداں دی ہیگی وچاری۔ چلو۔ مقدس، دیکھ بھلا، انڈا دیکھ ناں ہو گیا ہونا، اج اسی وی کھا ای لئیے۔ ہیں، دھواں دیکھ نکلن ڈیا، پانی سکیا پیا، آلو وی میرے خیال گلے پئے آ۔ ماشاءاللہ، دھواں نکلن ڈیا۔ اگ ہن بالنی رہن دینے آں، کیونکہ توں مصالحہ مسولہ تیار کر لے، ہیں؟ تے اودوں بالاں گے، ہیں؟ صحیح۔ دھو لئیے انڈیاں نوں، گلا کر کے پانی چ پا لئیے ناں۔ ہائے۔ کی ہو گیا؟ اینا سیک، لت سڑ گئی۔ لت سڑ گئی، اگ تیز ای ہوندی لکڑاں دی، ککراں دی اگ اے۔ جی کھچ کے اوراں کر۔ ہاں؟ گوری دا وی انڈا ابلیا پیا وا، اوہناں نوں آواز مارو گوری نوں تے۔ گوری ستی ہونی اے۔ نہیں، گوری چھت تے۔ چھت تے؟ گوری، آ جاؤ، تیرا انڈا ابلیا پیا۔ آج فلماں چ ایداں آواز ماردے۔ گوری جدوں آئے گی، اودوں کھا لے گی، مینوں انڈا دے دے ناں، میں ایہنوں بھے کے پانی چ ناں ٹھنڈا کر لواں، ہیں۔ ایہنوں گلا کردے آں، بہت گرم سی۔ تاں سفیدی کھا لئیں، زردی نہ کھائیں، ہیں۔ سفیدی کھا لے، زردی نہ کھا۔ نمک دے ناں جی، انڈا میں چھل رہیا۔ آ کھولیں ڈبہ، نمک لا کے کھا لواں میں ناں۔ تھوڑا جیہا کڈھ، زیادہ نہیں۔ آ ٹوکری کہہ رہیا، کڑاہی لاہ دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی امی جان، آلو والا پراٹھا کھانا کہ سادہ؟ سادہ اچھا پکا۔ آلو نہیں کھانا وچ؟ تھوڑا جیہا پا دئیے؟ آلو پا چا تھوڑا جیہا۔ ہاں جی، آلو چھلے گئے؟ ہاں جی۔ مرچاں کنیاں پاواں؟ چار ای پاویں، گھٹ ای پاویں، تیز بہت اے میں۔ تسی کٹنی، مینوں الرجی ہو جاندی اے۔ میں کٹنی؟ چلو جی، میں کٹ دینا۔ چاہ بن گئی؟ چاہ دا گھٹ کو پا ناں۔ اچھا۔ چینی چیک کریے، مٹھا پتی چیک کریے کداں دا۔ ماشاءاللہ۔ ایہہ تے توں کھا کھا کے ختم کر دیں، کوئی ہسی وی جا رہی اے۔ اینا کو لیا۔ اینا کو لیا، ادھا آلو چک کے کھا گئی توں۔ ہن تہس مہس ہوئی پئی۔ ہور تاں جی ساڈے گھر درخت ہویا کوئی نہیں، لیکن اک ایہہ ککر آیا ہویا، اک ککر آ ہویا، اوہ ہویا کھڑا۔ تے امی کہندی کہ ایہناں نوں پٹنا نہیں ہیگا، چلو چھاں واسطے ایہہ ای بڑے نیں، ایہہ بڑی چھیتی ہو جان گے۔ تے اس واسطے امی ہن چک ای کر رہی۔ امی، ایہہ چھوٹا وا، اوہ وڈا وا، ایہہ کیوں نہیں ودھ رہیا؟ ایہہ ودھ کیوں نہیں رہیا؟ اوہ ودھ گھنا گیا، اوہ وڈا آ۔ ہاں، اوہ بہتا بڑا۔ اج کل ایہہ آ پتہ نہیں چڑیاں کتھوں اڈدیاں پھردیاں، واہوا ساری چڑیاں ہیگیاں۔ اوہ پتہ نہیں اوتھے اوہناں گھونسلے بنائے، اوہ سامنے۔ اوہ کنیاں ساریاں آ گئیاں۔ چلو جی، الحمدللہ ہن آلو والے پراٹھے بنانے سٹارٹ کرن لگے۔ ماشاءاللہ جی، پہلا پراٹھا میرا کہ تیرا؟ تہاڈا۔ اچھا، نہیں بلکہ توں امی دا بنا پہلا، ہیں؟ ایہہ ہن پتلا وا۔ اچھا، چل ٹھیک ہے، کوئی نہیں۔ امی دا بھارا بنانا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ گرما گرم پراٹھا۔ آلو والا پراٹھا۔ میرے تے منہ چوں پانی آ رہیا دیکھدے ہی، حالانکہ میرے کول ہے۔ ایتکی نا روٹی دے پیڑے جیہڑے نکے نکے، اوہ میں تھوڑے چھوٹے رکھے سی تاکہ روٹی پتلی پتلی تے سوہنی سوہنی۔ ہائے ہائے، کیا بات ہے! یقین کر جے منہ چوں پانی آ رہیا۔ میں تاں جی کھان لگا، میں فیر کھا لواں؟ ہاں جی، کھاؤ، اونی دیر میں دوسری بنانی۔ اچھا، تھوڑی جہی سیکا لوا دے۔ اک منٹ۔ مقدس، میں شروع کرن لگا ہاں۔ لو جی، میرے اگے پراٹھا وی آ گیا تے چائے وی آ گیا۔ تے نال اچار صحیح ہے کہ نہیں؟ اچار ضرورت ہی نہیں ہیگی، ہاں؟ مزیدار پراٹھا بنیا۔ اچھا۔ چاہ دے نال۔ چلو جی، کدے کدے منہ چوں پانی آ رہیا، سچی دسنا تسی۔ جی امی جان، بسم اللہ کرو۔ کڈی سوہنی روٹی ہے، سوہنی ہے نا؟ تہاڈے طرح سوہنی ہے نا؟ ادھر دیکھو، ادھر تے دیکھو، ہس کے دکھا دے تھوڑا امی جان، ہس کے دکھا دے، حج ہو جاوے میری، ماشاءاللہ۔ پانی؟ ایس ڈبے نوں جیہڑے مٹھ لوائی سی، ایہہ پانی پا لئیے۔ لو امی جان، پانی وی آ گیا۔ ماشاءاللہ جی، پراٹھے تے میرے تیار ہو گئے سیگے تے نال نا تھوڑا جیہا مسالہ بچ گیا تے میرے کول پئی سی بریڈ تے میں نا ایداں بریڈ جیہڑی تھلے سائیڈاں کٹ دتیاں سی ایہدیاں تے درمیان چ آلو دا مسالہ بھر کے نا تے ایہنوں فرائی کرنا شروع کر دیا۔ الحمدللہ جی، کھانا پینا کھا لیا وا تے ہن جیہڑا نا میرا ارادہ بنیا وا کہ مشین لگا لاں، کپڑے تھوڑے جیہے نا جلدی دھپ جان گے، فیر زیادہ ہو جان تے فیر سارا دن ہی لگ جاندا وا۔ نچوڑے نہیں؟ نچوڑے ہے نہیں، میں کہیا تے ایویں پھولنے شروع کر دتے۔ میں تہاڈے ہی پہلے پائے۔ چٹا سوٹ سی۔ چٹا جیہڑا نا اوہ پا دتا۔ تے عمران، میں تہانوں گل کرنی سی کہ نا شام نوں روٹی نہیں بننی ہیگی کہ لکڑاں مکیاں ہوئیاں، لکڑاں لیا دیو۔ بالکل۔ کھڈے چ اک وی نہیں پئی۔ اک دو لکڑ پئی ہونی اے، پر ہن فیر وی تے ضرورت تے پینی اے نا۔ تے تسی بالن لیاؤ تاکہ فیر جے ہن روٹی بن گئی تے صبح ناشتے تے بیٹھے رہنا، اک نہ اک روٹی تے بیٹھے رہنا، فیر جا کے ملو۔ لو جی، لکڑاں تاں بالکل، اک ہی لکڑ پئی اے وچ تاں، اک پھٹی پئی اے تے باقی بانس بوس پئے۔ سیونک واہوا لگی اے نا، اوہ سیونک دوائی چھڑکی سی نا، سیونک مر گئی، ہن صرف مٹی کڈھنی وچ۔ اینی مٹی نکلنی اے سیونک والی۔ چلو، جنی وی نکلی صاف کر کے رکھنا۔ میں لکڑاں لے آواں، فیر توں کپڑے دھو لا، فیر آ کے کھڈا رل کے اکٹھے مل کے صاف کراں گے، ہیں؟ لکڑاں لیا کے نا ایتھے باہر ہی رکھ لاں گے، پہلے ایہنوں صاف کر کے فیر ایہدے وچ جوڑاں گے۔ ارے تے میں پہنچ گیا بالن لین واسطے، لیکن آہ بالن پیا تے ایدھر پیا، لیکن ایہہ چولہے چ بلنا نہیں ہیگا۔ کوئی ایہدے چوں دیکھدے آں، کوئی بریک جیویں ہن اوہ پیا، اوتھوں کوئی لینے آں۔ مقدس، لکڑاں ہن آ رہیاں تے ہن بھکھ بڑی لگی کھلی، یقین کر۔ صبح 8 وجے دے نال روٹی کھادی اے۔ میرا دل نہیں ہیگا اج۔ دل کی نہیں ہیگا؟ اج تسی گڑ والے چاول بنا لو۔ مینوں گڑ والے چاول بنانے نہیں آؤندے۔ چلو، جیہڑی چیز آؤندی اے نا، اوہی بنا لو۔ اج مینوں چھٹی دے دیو۔ یار، ایہہ تاں زیادتی اے نا۔ اج میرا یقین کرو، کچھ وی کم کرن نوں دل نہیں کردا۔ تے میرے کپڑے وی تاں دھو رہی ایں۔ ایہہ تاں میں دھوندی نا، کوئی تہاڈا کم نہیں۔ کوکنگ والا کر سکدے او۔ میں وی اج بھکھا ہی چنگا، پانی پی لینے آں فیر، ہیں۔ تے امی نوں میں کہنا، امی روزہ رکھ لیندی اے۔ اچھا۔ امی، امی، روزہ رکھ لو گے نا اج؟ ہاں۔ ہن تسی روزہ رکھنا اے تے کل صبح فجر ویلے کھولنا اے 8 وجے، ہیں؟ لے، میری نماز والی ٹوپی تھلے گرا دتی۔ بچ گئی اے، چٹی چٹی۔ امی کہہ رہی میں ہن روزہ رکھ لینی آں تے سویرے 8 وجے نا روزہ کھول لوں گی۔ اچھا۔ ٹھیک اے۔ لکڑاں وی آ گئیاں وا تے لکڑاں جیہڑیاں اندر رکھوانیاں سی تے ہن ایہہ کہ سکیاں لکڑاں وا تے جدوں سردیاں آنیاں نے اودوں لبھنیاں نہیں سیاں۔ تے ہن ایہہ کہ نا ایہناں نوں کھڈے دے وچ جوڑاں گے، کھڈا جیہڑا صاف کرنے والا وا، صاف کرن توں بعد فیر ایہہ جوڑاں گے۔ تے ایہہ کم جیہڑا نا انشاءاللہ کل نوں کراں گے۔ ہن شام ہو گئی اے تے شام دا فیر کھانے پینے دا انتظام کراں گے۔